منڈیاں والےاں نے آخراں چکیاں نے، پر جڑے کسے نو ذلیل کردے نے پھر خود بھی ذلیل ہوندے نے۔ ایک گل یاد رکھی، اج میرے نال رل کے دعا کر، ناصر مدنی تقریراں انج دیاں کیوں کردا ہے؟ میں نہ معاشرے دے دل چ درد بیٹھ جائے، شاید پیرا پلیا رات دن دا رات نو کارا جے، شاید سمجھ جاوے اللہ دی رحمت دے تے غالب آ جائے، اللہ دی رحمت دے کر چا جائے، دل دے اندر ڈر پیدا ہو جائے۔ اج دعا کر جے رب تیاں دے تے بوئے اٹھا کے جان دی توفیق دے۔ عرض کرنا چاہ رہے ہیں، سن لو ذرا دھیان نال، عرض کردا پیا میرے کملی والے نبی نال پیار کرن والےو، میرے کملی والے نبی نال محبت دا اظہار۔ اے کیڑا بندہ ہے رکا کنے بھیجیا ہے؟ بندہ کیڑا یار ایتھے آیا رکا دے؟ کیڑا؟ اینو لیاؤ نا اندر، لیاؤ نا، اے بدتمیز ایتھے اندر آوے نا، ایتھے آ ادھر اندر آ جنا رکا بھیج دے کے گیا۔ نہیں حاجی ممدلی کتنے ہے گا؟ ادھر آؤ نا کہ تیرے جلسے دا کوئی سیر سائی نہیں ہے گا، یہو جے واہیات سدے ہوندے جے ایتھے، اینو لیاؤ نا اندر جڑا ایتھے آوے، ہاں ایڈا دین دا ٹھیکیدار ہے، ایتھے آ رکا دے کے گیا۔ کنے تینوں لکھ کے دتا رکا؟ تے کدے نہیں لکھیا سی؟ یہ کدی ہے؟ تینوں درد نہیں ہے گا کوئی؟ تو امترا نکھترا کوئی؟ تینوں شرم نہیں آتی پی بدتمیز نو؟ کس طرح کا تو بے ہدایت تھلے کنے لفظ علماء دے لکھے ہی ہے؟ کنو ٹائم دیتا تو دسو؟ یہ ہے کون ہے جی؟ تقریر نہیں میں کرنی۔ بیٹھو جی، بیٹھو سارے بندے تیرے واسطے بت بیٹھے نے، ٹھیکیدار شاخ صاحب آ جاؤ، آ جاؤ، کوئی دھی بہن نہیں ہے، یہ پوچھنے جی ماں بہن کوئی نہیں ہے، یہ ماں کا منکر ہے بدتمیز۔ تو ماں تو بغیر جمیا سا اگیا، تینوں ماں دی شان بری لگتی ہے بغیرتا؟ غیرت نا دی تیرے چ چیز نہیں ہے۔ کون ہے؟ حاجی تیرے جلسے کا کوئی کنٹرول نہیں ہے۔ آوے مولویاں لکھایا کسی نے رکا جڑے سدے اے منافق۔ دسو بھی تانوں ماں نال پیار ہے کہ نہیں؟ تیاں نال پیار ہے کہ نہیں؟ اے تیاں دے دکھ ہے جے کہ نہیں؟ اینو شرم نہیں آئی بدتمیز نو؟ ہاں جی نہیں میں تے دیکھو نا، ایک مینوں موضوع دتا ہے، مینوں موضوع دتا ہے، اس طرح سناٹا چھاوندا ہے، کسی دے دل تے کوئی گل اثر ہوئے تے پھر سن چاہندا ہے۔ انہاں نوں آپس وچ انہاں نوں پتہ نہیں مولویاں نوں تے تد گلاں کردے، آپ نہیں نا چنگے تد لوکاں نوں گلاں کراوندے نے۔ اے دے مگر کوئی بولدا ہے، شیطان کلا نہیں بولیا، جڑے اتھوں اٹھ کے گئے کوئی مگر انہاں انگل دتی ہے۔ چلو بے ہدایت لوکاں دا جلسہ خراب کر دے۔ موضوع حاجی ممدری نے مینوں آپ دتا ہے، آ ویکھو ہن اے بھائی نے پھر بچی دا ہی دتا ہے کہ ایس دھی دا بھی واقعہ بیان کرنا۔ ہن دسو یہ کسی دا کی گناہ؟ یہ کھڑے بیٹیاں والا نہیں۔ چلو جی عرض کرنا چاہ رہا ہوں، آؤ ذرا میرے امام الانبیاء دا کلمہ پڑھن والے ہوں، میرے مدنی سرکار دا کلمہ